بلوچ طلبہ دی عدم بازیابی دے کیس وچ نگران وزیر اعظم عدالت طلب۔ اسلام آباد ہائی کورٹ دے جسٹس محسن اختر کیانی نے بلوچ طلبہ دی عدم بازیابی دے کیس دی سماعت کیتی، جس سلسلے وچ اسسٹنٹ اٹارنی جنرل عدالت وچ پیش ہوئے۔ اسسٹنٹ اٹارنی جنرل عثمان گھمن نے عدالت نوں دسیا ہے کہ 12 وچوں اک ہور طالب علم بازیاب ہو گیا ہے۔ اٹارنی جنرل اج دستیاب نہیں نیں، ایس لئی سماعت ملتوی کیتی جائے۔ ایہدے تے جسٹس محسن اختر کیانی نے ریمارکس دتے کہ جبری گمشدگی دی سزا سزائے موت ہونی چاہیدی ہے۔ ملوث لوکاں نوں دوچار سزاواں موت ملنیاں چاہیدیاں نیں۔ عدالت نے کہیا ہے کہ نگران وزیر اعظم انوار الحق کاکڑ پیر نوں 10 وجے خود پیش ہون، اوہ خود پیش ہو کے دسن کیوں نہ ایہناں دے خلاف مقدمہ درج کیتا جائے۔ عدالت نے کہیا ہے کہ ایہہ تے میری مہربانی ہے کہ دونوں ڈی جیز نوں نہیں بلایا۔ حکومت سازی the formula طے نہ پا سکا، جوڑ توڑ جاری، پی پی دا سی ای سی اجلاس طلب۔ وفاق اچ حکومت سازی لئی جوڑ توڑ دی کوششاں جاری نیں، جیہدے سیاسی بیٹھکاں تے مشاورت اج وی جاری ہے۔ گزشتہ روز پیپلز پارٹی دی سینٹرل ایگزیکٹو کمیٹی دے اجلاس اچ شراکت اقتدار اچ متعلق کوئی فیصلہ نہ ہویا، جس توں بعد اجلاس اج سپہر 3 وجے ہوئے گا۔ اسلام آباد اچ اجلاس دے بعد شیری رحمان نے کہیا ہے کہ ہالے وی کوئی حتمی فیصلے نہیں ہوئے۔ پیپلز پارٹی تمام سیاسی جماعتاں توں گل بات کردی پئی ہے، جس دے ناماں دا اعلان اج کر دتا جائے گا۔ فیصل کریم کنڈی دا کہنا ہے کہ الیکشن توں متعلق چاروں صوبیاں اچ تحفظات نیں۔ اج اجلاس اچ بہت سی تجاویز آئیاں، اج حتمی فیصلہ کراں گے۔ نواز شریف، حمزہ شہباز دی انتخابی کامیابی دے خلاف درخواستاں مسترد۔ ہائی کورٹ اچ امیدوار سلیم صادق دی پی پی 191 دے ووٹاں دی گنتی لئی درخواست تے سماعت ہوئی۔ عدالت نے سلیم صادق نوں الیکشن کمیشن نال رجوع کرن دی ہدایت کردے ہوئے درخواست نمٹا دتی۔ ہائی کورٹ اچ نواز شریف دی کامیابی دے خلاف این اے 130 توں امیدوار اشتیاق چوہدری دی درخواست تے سماعت ہوئی۔ عدالت نے درخواست گزار نوں ریٹرننگ افسر، آر او توں رجوع کرن دی ہدایت کر دتی۔ ہائی کورٹ نے حمزہ شہباز دی صوبائی اسمبلی دی نشست تے کامیابی دے خلاف درخواست وی خارج کر دتی تے درخواست گزار محمد خان مدنی نوں الیکشن کمیشن توں رجوع کرن دی ہدایت کر دتی۔ جسٹس علی باقر نجفی نے امیدوار راشدہ طارق دی حلقہ این اے 77 وچوں دوبارہ گنتی لئی دائر درخواست دی سماعت کیتی۔ عدالت نے دائر درخواست خارج کردے ہوئے الیکشن کمیشن توں رجوع کرن دی ہدایت کر دتی۔ علی امین گنڈا پور نوں وزیر اعلیٰ خیبر پختونخوا نامزد کر دتا۔ عمران خان نے اڈیالہ جیل وچ میڈیا نال غیر رسمی گفتگو کردے ہوئے کہیا ہے کہ نون لیگ، پیپلز پارٹی تے ایم کیو ایم نال کوئی گل وی بات نہیں ہو سکدی، ایہناں توں اتحاد نہیں ہو سکدا۔ سیکرٹری اطلاعات پی ٹی I رؤف حسن نوں ایہناں تن جماعتاں دے سوا باقی سب نوں اکٹھا کرن دا کہیا۔ دھاندلی دے خلاف آواز اٹھان والی تمام جماعتاں نوں اکٹھا کر رہے ہاں۔ ایہناں نے کہیا ہے کہ انتخابات دی دھاندلی تے ملک اچ عدم استحکام ودھے گا تے معیشت تے برا اثر پئے گا۔ منی لانڈرنگ سنڈیکیٹ نوں لان دی کوشش ہو رہی ہے۔ شریف خاندان ملک دا سب توں وڈا منی لانڈرر ہے۔ ساڈا سب توں وڈا مسئلہ ڈالرز نیں تے ایہہ ڈالرز بیرون ملک بھیجدے نیں۔ ایہناں نے مزید کہیا ہے کہ جیل اچ کسے وی اعلیٰ سرکاری عہدیدار نوں کوئی ملاقات نہیں ہوئی۔ میں بنی گالہ شفٹ نہیں ہو رہیا۔ بشریٰ بی بی نوں وی اڈیالہ جیل منتقلی دی درخواست سماعت تے۔